السلام علیکم، ست سری اکال جی۔ امید کرنا کہ سارے ٹھیک ہووو گے۔ اور اج دی نویں ٹرک والی ویڈیو تے دوسرا جیہڑے نویں سٹوڈنٹ آئے نیں، اوہناں واسطے کہ ایس چینل دے اتے 3 تے B دا پورا کورس اپلوڈ اے، تسی اپنی تیاری ایتھوں بالکل فری کر سکدے او۔ ٹھیک اے جی، چلو جی، چلیے اج دی ویڈیو طرف۔ 231 نمبر پیج، 231۔ ایہہ جی پہلے سوال دے وچ لفظ آیا generale۔ Generale sempre vero falso کوئی نئیں، جیہڑے سوال چ آ جائے دا، اوہ سوال تساں vero کر دینا اے۔ ٹھیک اے جی، generale sempre vero تے زیرو falso۔ ٹھیک ہو گیا۔ اچھا جی، فیر آ گیا اے دوسرے سوال دے وچ لفظ آیا اے particolarmente۔ Particolarmente جیہڑا اے sempre vero تے چار falso نیں، لیکن لفظ تن ای نیں، کیونکہ دو واری dopo نال آ جاندا اے، اک واری utile، اک واری indicata نال۔ ٹھیک اے، particolarmente sempre vero تے چار واری falso اے۔ ٹھیک اے جی، جیہدے وچوں دو واری dopo نال، اک واری utile indicata۔ ٹھیک ہو گیا جی۔ چلو جی، اگے نیکسٹ پیج، 232۔ 232۔ اچھا جی، ایتھے 232 نمبر پیج دے تیسرے سوال دے وچ لفظ آیا اے blu۔ Blu جیہڑا اے sempre vero تے دو falso نیں، ٹھیک اے۔ اک ہوندا اے frecce نال تے دوسرا anna abbagliante، جیہڑیاں لائٹاں دا نشان ہوندا اے اوہدے نال، ٹھیک اے۔ میں وکھا دینا تہانوں، سکرین شاٹ لیا سی، ٹھیک اے۔ Blu دسیا سی کہ sempre vero، دو falso، اک frecce نال falso ہوندا اے تے اک anna abbagliante لائٹاں دا نشان اے۔ ایہہ ویکھو، اوہدے اتے میں سرخ نشان نال نشان لایا اے تے تیر دے نشان نال دسیا وی کہ ایہہ anna abbagliante دیاں لائٹاں دا نشان اے، ایہدے نال blu جیہڑا اے ایہہ falso آوے گا، ٹھیک اے۔ امید اے کہ سمجھ لگ گئی ہووے گی۔ تے چلو جی، blu sempre vero تے دو falso نیں، جیہدے وچوں اک falso ہوندا اے frecce نال، frecce، تے دوسرا ہوندا اے ٹھیک ہے جی، میں لکھتا anna abbagliante lights کے نشان کے ساتھ، ٹھیک ہے۔ اچھا جی، فیر آ جاؤ، ایہدے اگے sirena لفظ آیا اے۔ Sirena جی sempre vero تے اک falso ہوندا اے significa نال، ٹھیک ہے۔ Sirena sempre vero، اک falso significa، ٹھیک ہے جی۔ فیر آ جاؤ جی، پنجویں سوال دے وچ لفظ آیا اے assicurarsi۔ Assicurarsi sempre vero، اک falso potenza نال۔ Assicurarsi sempre vero، اک falso potenza۔ ٹھیک ہے جی، potenza نال falso ہوندا اے۔ اگے آ جاؤ جی۔ اگے جی نویں سوال دے وچ لفظ آیا اے esclusivamente۔ Esclusivamente مطلب ہوندا اے صرف، جس طرح solo اے۔ Esclusivamente sempre falso، اک vero ہوندا اے، ٹھیک ہے جی، omologazione، ٹھیک ہے جی۔ Esclusivamente sempre falso، اک vero omologazione نال۔ فیر آ جاؤ جی، 10ویں سوال دے وچ لفظ آ گیا soli، اگے ویسے پچھے وی لکھوایا اے۔ Soli sempre falso تے چار vero نیں۔ چار vero، تن vero وی کہہ سکدے او، لیکن اوہ vero چار نیں، کیونکہ اک لفظ نال دو جیہڑے نیں اوہ vero آ جاندے نیں۔ دو جیہڑے نیں festivi نال آ جاندے نیں، ٹھیک اے۔ اک motore تے تیسرا جیہڑا indicati نال۔ indicati۔ ٹھیک ہو گیا جی۔ اچھا جی، فیر آ جاؤ 12ویں سوال دے وچ لفظ آیا اے cantiere stradale۔ Cantiere stradale، ایہہ جس طرح اکٹھا اے، ٹھیک اے۔ Cantiere stradale اگے وی لکھوایا اے کہ sempre vero، پنج falso۔ اک delineatore نال، اک inizio نال، اک barriere نال تے دو نشان نیں۔ میں دیکھنا اگر اوہ نشان اے۔ ہاں جی۔ Cantiere stradale sempre vero، پنج falso، اک delineatore نال، ایہہ وی تساں لکھ لینا اے، inizio نال، ایہہ وی لکھ لینا اے، barriere، ایہہ وی لکھ لینا اے، تے ایہہ دو نشان نیں جیہڑے بلو نیں، ٹھیک اے، اتے میں اوہ کالا نشان لایا اے، ایہناں دوواں نشاناں نال cantiere stradale falso ہوندا اے۔ باقی cantiere stradale جس طرح اکٹھا آوے، اوہ تساں vero کر دینا اے۔ ٹھیک اے جی۔ اچھا جی، cantiere stradale sempre vero تے پنج falso نیں۔ Falso کیہدے نال؟ ایتھے چھوٹا لفظ لکھ لینے آں، inizio، delineatore، barriere، barriere، ٹھیک اے۔ تے چلو جی، ایہہ وی ہو گیا۔ نشان میں تہانوں وکھا دتے نیں، اوہ تسی یاد کر لیا جے۔ اگے جی 233، 233۔ اچھا جی، 233 تے پہلے سوال وچ لفظ آیا gode۔ Gode sempre vero، اک falso viene نال۔ Gode sempre vero، اک falso viene نال۔ ٹھیک اے جی۔ فیر جی دوسرے سوال دے وچ لفظ آ گیا ripetuto۔ Ripetuto sempre vero اے، falso کوئی نہیں۔ جیہڑا سوال چ آ جاوے دا، اوہ سوال تساں vero کر دینا اے۔ Sempre vero تے زیرو falso۔ ٹھیک اے۔ فیر آ جاؤ جی، چوتھے سوال دے وچ لفظ آ گیا moderare، کہ اگے وی بڑی واری دسیا اے کہ moderare جیہڑا اے sempre vero، 38 vero کر سکدے او تسی، 38 vero، اک falso nessuno نال جی، ٹھیک اے۔ Il segnale raffigurato si trova all'inizio di una strada senza diritto di precedenza. اگے جی ستویں سوال دے وچ لفظ آ گیا esclusivamente۔ ایہہ میرے خیال اگے لکھوایا، ہاں جی، esclusivamente sempre falso، اک vero omologazione نال، ایہنوں چھڈ دیو۔ تے اٹھویں وچ لفظ آ گیا particolari۔ Particolari sempre vero، چار falso، siamo، 130، consente، occorrono نال۔ Particolari sempre vero، چار falso، siamo، 130، consente تے occorrono۔ ٹھیک اے جی۔ اچھا جی، فیر ایہدے اگے لفظ آیا cautela۔ Cautela، احتیاط، ساودھانی۔ ایہہ sempre vero، اک falso occorrono نال۔ ہاں جی، بلکہ ایہہ ویکھو دوویں آ گئے نیں۔ Particolari وی دسیا کہ sempre vero، چار falso، siamo، 130، consente تے occorrono نال۔ ایہدے پچھے ویکھو occorrono آیا اے۔ ٹھیک اے، باقی ایہہ cautela لفظ دسیا اے۔ ایہہ وی دسیا کہ sempre vero، اک falso occorrono نال، occorrono ایتھے وی آ گیا۔ ٹھیک اے، ایہہ falso ایتھے آ گیا۔ ٹھیک ہو گیا جی۔ Cautela sempre vero، اک falso occorrono۔ ٹھیک اے جی۔ اچھا جی، 134، ایہہ وی پیج ہو گیا۔ ایتھے جی ایہہ لفظ آ گیا 134 تے ripetuto، sempre vero، falso کوئی نہیں، ٹھیک اے۔ اگے لکھوا تے لکھن دی ضرورت کوئی نہیں۔ 100، سوری، 235۔ 35، 235۔ ایتھے جی پہلا لفظ آ گیا پہلے سوال دے وچ in vita۔ In vita, sempre vero, ten falso, luci abbaglianti o diminuire la distanza نا۔ ٹھیک اے۔ In vita, sempre vero تے ten falso۔ Falso کیہدے نال نیں؟ اک ہوندا luci نال، abbaglianti, diminuire la distanza۔ ایہہ جی میں ایدھر لکھ دتا اے، ٹھیک اے، ایہہ ویکھ لو، چیک کر لیا جے۔ اچھا جی، ایہدے وچ لفظ، ایہدے اگے ہی اک لفظ آ گیا maggiore prudenza۔ ہاں جی، نہیں، سوری، maggiore نہیں، massima prudenza وے۔ ایہہ کچھ نہیں۔ ٹھیک اے جی، چوتھے سوال دے وچ لفظ آ گیا اے gode، gode اگے لکھوایا اے۔ Gode جیہڑا تہانوں دسیا کہ sempre vero، اک falso viene نال۔ فیر آ جاؤ جی، 10ویں سوال دے وچ لفظ آ گیا اے andamento۔ Andamento sempre vero اے تے اک falso ہوندا اے indica نال۔ ٹھیک ہو گیا۔ فیر آ جاؤ جی، 12ویں سوال دے وچ لفظ آ گیا اے precedentemente۔ Precedentemente sempre vero، دو falso pericolo نال اور obbligo نال۔ Sempre vero، دو falso pericolo تے obbligo۔ ٹھیک اے جی۔ فیر جی آ جاؤ، 12ویں سوال دے وچ لفظ آیا اے imposto، sempre vero، تن falso۔ اچھا جی، ایہہ میں دسیا precedente، دسیا کہ sempre vero تے دو falso pericolo اور obbligo نال۔ ایہہ پچھے ویکھو obbligo آ گیا، ٹھیک اے۔ تے imposto، ایہہ وی دسیا کہ sempre vero، تن falso، pronuncia، solo اور abitati نال۔ ایتھے کی آ گیا جی؟ Imposto، ہاں جی، ایہہ ویکھو pronuncia آ گیا۔ Imposto sempre vero، تن falso، pronuncia، solo اور abitati نال، ایتھے pronuncia آ گیا۔ ٹھیک ہو گیا۔ Sempre vero، تن falso۔ ٹھیک اے۔ ایتھے چھوٹا لفظ لکھنے آں، solo، abitati اور pronuncia۔ ٹھیک ہو گیا۔ فیر جی آ جاؤ آخری سوال تے، senza uscita۔ Senza uscita جی sempre falso، دو vero ہوندے نیں، دوویں ہی اک لفظ نال نیں، veicoli نال۔ Senza uscita sempre falso، دو vero اور دوویں دے دوویں veicoli نال۔ ٹھیک اے جی۔ لو جی، اج دی ویڈیو کافی اے تے انشاءاللہ ملنے آں۔